دادا ہے دستور سواراں دا لہندے کوچ دے وچ ہاتھ پا کے مظلوم آدھے کیویں لتھا حسین میرا چان غازی دوئیں بازو کلام کرا سارے بندے دی ہائے نہیں نکلی شاید سمجھے نہیں کڑی جادہ بند پیا پڑھدا او لہ گیا ہے جیڑا لی دیاں دھیاں دا مان مرحبا مرحبا او لے گیا ہے جندی آستے علی دی دھی ماں دی قبر چھوڑ کے ٹری لتھا بڑے اوپرے انداز چے حسین بھراد سر جھولی چپا کے آدن ہے دستور سواراں دا تے لہندے کوچ دے وچ ہاتھ پا کے سیدہ دے کیویں لتھا حسین ہائے ہائے میرا جان غازی دوئیں بازو کلام کراؤ شہنشاہ جواب تا دیتو سی اس جواب اچھی عبادت ہو جاسی غازی آدھا ہے پہلے سارا جھنیاں ہائے زینیتوں وات پھاس گئے پیر واہ واہ رکابے شیعوں گا لگلی ماتا مالی رو کیا دے مینو بابے آن واہ بھائی او لہایا ہے وچوں نجف شرف دے میں پھر پڑھ دینا بڑا مان آئی علی دیاں دھیاں نو حضرت عباس تے ہے دستور سواراں دا ڈیرے دار لوگ بیٹھے ہو لہندے کوچ دے وچ ہاتھ پا کے سیدہ دے کیویں لتھا حسین واہ بھائی واہ میرا چان غازی ہائے ہائے دوئیں بازو کلام کرا حسین پوچھن تے عباس نہ دسن یہ نہیں ہو سکتا تڑپ کے پیادہ ہے پہلے سارا جھنیاں ہائے زینیتوں ول پھاس گئے پیر رکابے غازی فرمیندن مینو بابے آن او لہایا ہے وچوں نجف شرف دے